مختصر نصیحت کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حضرت مولانا امجد فروق صاحب سے کہ وہ تشریف لائیں اور ہمیں کچھ نصیحت فرمائیں۔ محترم جناب حکیم امجد فروق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ پاک دا پیغام سنایا۔ اللہ پاک فرماندے نے اے مسلمانوں، اے میرے سونے نبی دے امتیوں، میرا سونا نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات جو اللہ پاک نے اچھیاں شانات عطا فرمائیں۔ مکے دے کافر اے بات کہندے نے کہ اگر سچی گل زبان چو نکل دیئے نا تے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک چو نکل دی۔ اللہ اکبر۔ میرے بھائی، میرے دوست، میرے بزرگ، اسی اس پیغمبر دا کلمہ پڑھے ہیں، اس نبی دا کلمہ پڑھے ہیں جیڑا پوری کائنات چوں اللہ پاک نے فرمایا کہ اس میرا نبی سچ بولتا ہے۔ اسی بڑے خوش نصیب سانو رب کائنات نے پیر ایڈا سونا عطا کیتا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جیڑا مسلمان اپنی زبان دی حفاظت کرتا ہے، زبان چوں اچھے لفظ ادا کرتا ہے، مطلب ہے کہ سچ بولدا ہے، اللہ پاک انہوں جنت دا ٹکٹ دنیا دے عطا کر دیندے۔
اسی بڑے خوش نصیب ہاں سانو رب نے پیر ایڈا سونا عطا کیتا ہے۔ کسے اللہ والے نے آکھیا ایک آواں دا نام دی گل پے ہوندے او راضی سن سن کے، ایک آواں دا نام دی گل پے ہوندے او راضی سن سن کے، پانی پیے پون کے مرشد پھڑیے چون چون کے، اسا مرشد پھڑیا جدا سب تو اونچا ستارہ جے، اس جگ وچ کامل مرشد لوگو دا نام محمد پیارا جے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ پاک نے ساڑھے ہوتے بہت بڑا انعام کیتا ہے کہ سونے رب نے سانو سونا نبی عطا فرمایا ہے جڑا پوری کائنات چو نبیاں چو بھی اونچیاں شانہ پان والا، اور پوری کائنات چو اللہ پاک نے اونچی شان عطا فرمائی۔ ساڈا پیر محمد لوگوں جڑا آمینہ دا ہے لال، ساڈا پیر محمد لوگوں جڑا آمینہ دا ہے لال، نہیں رب نے بنایا ہور کوئی جدی دنیا دے مثال، او نبیاں دا نبی سارے جگ دا نبی، سارے جگ دا نبی نالے رب دا نبی، اچھے مرتبے لے کے آیا او دی شان جے بڑی کمال، اچھے مرتبے لے کے آیا او دی شان جے بڑی کمال، پیغمبر کل سونا ختم رسل جتھوں لنگ دا گیا رنگ لاندا گیا، او جتھوں لنگ دا گیا رنگ لاندا گیا، غریبانو او سینے نال لاندا گیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے لوگوں اے جڑی زبان اللہ پاک نے عطا کر دیتی ہے نا، علم نجعل لہو عینین ولسانا وشفتین، اللہ پاک فرماندے نے اے زبان دا استعمال بندے نو اچھے طریقے دے نال اگر اس زبان دے الفاظ ادا کرے، اللہ پاک جنت دا ٹکٹ دنیا تے تیری جیب دے اندر ڈال دیندے نے، اگر تو اچھے لفظ استعمال نہ کرے برا بولے تے فرمایا ایویں سمجھ لا کہ زبان دی وجہ تو اللہ پاک نے جہنم دا بالن بنا، اس زبان میرے بھائی میرے دوست میرے بزرگ اگر اچھے لفظاں دے نال ادا کیتے جان، لفظ مٹھی زبان سچی بات نرم لہجے نال، اللہ پاک فرماندے نے مینوں بندہ بڑا ہی سونا لگدا ہے۔ ماشاءاللہ بھی یہ تھے محترم حکیم امجد فروغ صاحب جو کہ بڑے ہی احسن انداز سے گفتگو فرما رہے تھے۔